السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اج اسی جڑانوالہ دے قریبی گاؤں نان آباد دی طرف جا رہے سی کسے ہور کم واسطے، تے رستے دے وچ دیکھیا کہ قبرستان اے۔ تے اس قبرستان دے بارے پہلے وی بہت زیادہ سنیا سی کہ قبرستان بہت زیادہ پرانا اے۔ یعنی ایتھے اک بزرگ بیٹھے سی، اسی اوہناں کول پچھیا، اوہناں نے سانوں کہیا بھئی میں جیہڑا اے نا کیمرے دے سامنے نہیں آنا چاہندا۔ تے لیکن اوہناں نے کہیا میرے دادا پڑدادا ہون توں وی پہلے دا اے۔ تے اک مولانا جمیل اجمل صاحب نیں، اوہناں کول اسی اک دن بیٹھے سی تے اوہناں نے ذکر کیتا کہ اس قبرستان دے وچ صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین دیاں قبراں نیں، سنن وچ آیا اے۔ اوہناں نے کہیا سی، کیونکہ قرآن کریم دیاں آوازاں آندیاں نیں، قرآن کریم تلاوت کرن دیاں آوازاں آندیاں نیں۔ اور اگر ماشاءاللہ اگر بہت وڈی خوش قسمتی اے اگر صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین دیاں قبراں ہیگیاں نیں۔ اور صحابہ کرام دنیا دے ذرے ذرے تے گئے، کائنات دے اک اک بستی تے گئے، اک اک جگہ تے گئے، اک اک شہر تے گئے۔ صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین نے اسلام دا پرچم لہرایا اور دنیا دے خطے خطے تے اسلام دا پرچم لہرایا۔ فی الحال البتہ اللہ پاک سانوں صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین جیسا بنن دی توفیق عطا فرمائے۔ ساڈے ویڈیو بنان دا ایہہ مقصد سی کہ ایہہ اوہ قبرستان اے جیہدے بارے کوئی اسی سنیا اے کہ صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین دی ایتھے مزار مبارک ہیگے نیں، لیکن کیہڑی جگہ تے نیں، کتھے نیں، کیہڑیاں قبراں نیں، اسی اوہ نہیں جاندے، نہ ہی سانوں اینا معلوم اے کہ بھئی اوہ کیہڑی جگہ تے، لیکن اسی سنیا اے بھئی ایتھے صحابہ دیاں قبراں ہیگیاں نیں، کیونکہ لوک دسدے نیں کہ ایتھے اکثر رات نوں قرآن کریم پڑھن دیاں آوازاں آندیاں نیں۔ ایہہ میرا کیمرہ مین تہانوں دکھا سکدا اے کہ کس طرح مطلب قبراں نیں اور کہ لگ رہیا بھئی کیہڑے دور دیاں نیں اور کنیاں پرانیاں نیں۔ اللہ اکبر، یا حی یا قیوم برحمتک استغیث۔ کہ لوکاں نوں صدیاں ہو گئیاں نیں ایتھے دفن ہوئے نوں۔ بہت پرانا قبرستان اے۔ اور اس طرح اللہ پاک، نبی اکرم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا کہ قبرستان جانا چاہیدا تاکہ تہانوں موت یاد رہوے۔ اس واسطے قبرستان دی طرف اکثر جانا چاہیدا اے تاکہ سانوں موت اپنی یاد رہوے کہ ساڈے توں پہلے جیہڑے ایہہ گزر گئے نیں اور اسی وی جانا اے، تاکہ دنیا تے اسی اللہ پاک نوں راضی کر کے جائیے اور اسلام دا بول بالا کر کے جائیے، نمازاں پڑھیے، اسی اللہ نوں یاد کریے، روزہ رکھیے، صدقات کریے کہ جیہڑے سانوں اگے جا کے کم دین۔ بہت شکریہ، میرے چینل نوں سبسکرائب وی کریا کرو۔ تہاڈا بہت شکریہ تعاون دا۔ میں بڑی محنت کر کے اسی ویڈیو بناندے آں تے تہاڈا بہت شکریہ۔ السلام علیکم۔